ساڈا خاندانی پیشہ اے سپ پھڑن دا۔ بڑے بڑے زہریلے سپ ہوندے نیں، کوئی شنکھ چوڑ ہوندا اے، کوئی کوبرا ہوندا اے، کوئی تلیہر ہوندا اے۔ سپ دے سر چ منکا نئیں ہوندا، سپ چ ہوندا ای نئیں منکا۔ مارخور بکرا ہوندا اے، اوہ سپ کھاندا اے، اوہ مطلب اگال کردا اے، اوہدی جھگ دا جیہڑا منکا بندا۔ منکا مطلب ہوندا اے جیہڑا لڑ جاوے تاں اُتے اسیں لاندے آں، زہر کھچ لیندا اے ساری، چوس لیندا اے۔ منکا ہن ہیگا نا میرے کول وی، پہاڑاں چوں اسیں لبھ کے لیاندا اے۔ تے اوہ مطلب پہاڑ دے وچ جاندے آں، 5 5، 10 10 دن رہ کے تے اوہ لبھنا پیندا اے، لبھ کے تے فیر لیاندے آں۔ جدوں 100 سال توں ٹپدا، جداں چیچکا بکری نوں لگدا، ایداں چیچکا لگدا اے، فیر اوہ ڈگدا اے 100 سال توں بعد، تے فیر اوہ لبھنا پیندا اے، قسمت نال لبھدا اے۔ تے اوہ فیر مطلب اوہ وی اسیں جہیز چ دیندے آں بچیاں نوں۔ گدڑ سنگھی، اک سپ دا مطلب منکا تے ہتھا جوڑی، اوہ مطلب الو دے وچوں نکلدی اے۔ الو دے وچ مطلب اوہ ہوندی اے ہتھا جوڑی، الو دا ماس دے نال۔ میاں آصف علی اک واری فیر تہاڈی خدمت چ حاضر اے۔ آ جاؤ میرے نال، اک جوگی نال تہانوں ملواندے آں۔ ساڈا خاندانی پیشہ اے سپ پھڑن دا۔ بڑے بڑے زہریلے سپ ہوندے نیں، کوئی شنکھ چوڑ ہوندا اے، کوئی کوبرا ہوندا اے، کوئی تلیہر ہوندا اے۔ شروع توں اسیں سپ ای، ساڈا کم ای سپاں دا اے۔ تے ساڈا روزی رزق ایہی آ، سپ پھڑنے آں تے گزارا کرنے آں۔ تے روزی توں بڑے تنگ آں اسیں تے بڑے اوکھے ہوئے پئے آں۔ نہ نہ زمین ہیگی، نہ کوئی شے ہیگی، سمجھ تازی منگ پن کے گزارا کرنے آں تے کھانے آں۔ سپ مطلب پھڑنے آں، کھڈ پُٹ کے پھڑ لئی یا بین تے بین وجا کے، کسے دے گھر چ ہووے، بین وجا کے کڈھ لیا، کس کھڈ ہووے تاں کھڈ چ پُٹ کے پھڑ لیا۔ تے منکا ہوندا ساڈے کول، تے اوہ مطلب لڑ لُڑ جاوے تاں اوہ منکا لاندے آں اسیں۔ تے ساڈا بس کم ای ایہہ، خاندانی جوگی آں اسیں۔ تے شادی کرنے آں، جہیز چ وی مطلب کوئی سپ دے دتا۔ تے بس ایہی ساڈا پیشہ جوگیاں دا۔ منکا مطلب ہوندا جیہڑا لڑ جاوے تاں اُتے اسیں لاندے آں، زہر کھچ لیندا ساری، چوس لیندا۔ ہوندا ہڈی طرح منکا، جداں مطلب لڑیا تے لایا تے زہر کھچ لئی ساری۔ بس ایہہ ہوندا ادھے گھنٹے تائیں، ادھے گھنٹے دے اندر اندر لڑیا ہویا تازہ ہووے تاں فیر اوہ مطلب لا دیندے آں تے زہر کھچ لیندا۔ منکا ہوندا اے اپنا مارخور بکرا پہاڑی، اوہدی ہوندی اے جھگ۔ اوہ مطلب اے جیہڑی اوہ سپ کھاندا اے، اوہدی جیہڑی جھگ ڈگدی آ، اوہ سمجھ لے منکا بندا اے۔ تے اوہ مطلب اے فیر پیراں نال اپنے نال ونجا جاندا اے، گوا جاندا اے۔ تے فیر اوہ کسے تیڑے چ رہ جائے تاں اوہ لبھنا پیندا اے۔ فیر اوہ مقدر نال، قسمت نال لبھدا اے تے فیر اوہ زہر کھچدا اے۔ سپ دے سر چ منکا نئیں ہوندا، سپ چ ہوندا ای نئیں منکا۔ مارخور بکرا ہوندا اے، اوہ سپ کھاندا اے، اوہ مطلب اگال کردا اے، اوہدی جھگ دا جیہڑا منکا بندا۔ ساڈے کول مطلب منکا ہن ہیگا نا میرے کول وی، پہاڑاں چوں اسیں لبھ کے لیاندا اے۔ تے اوہ مطلب پہاڑ دے وچ جاندے آں، 5 5، 10 10 دن رہ کے تے اوہ لبھنا پیندا اے، لبھ کے تے فیر لیاندے آں۔ تے ہن لبھ کے لیایا ہویا، ہن کسے نوں اللہ نہ کرے لڑ لُڑ جاوے تاں اسیں لا لیندے آں تے اوہ زہر کھچ لیندا اے۔ کڑیاں نوں داج چ دیندے آں، جہیز چ دیندے آں، سپ، سپ دا منکا، ایہہ جہیز چ دیندے آں۔ ہاں، اوہ وی ہوندی، ہتھ جوڑی ہوندی اے، گدڑ سنگھی ہوندی اے، اوہ وی ہوندی اے، لیکن منکا لازمی ہوندا۔ اوہ بس ہوندی اے، اوہ مطلب ایہہ ستارہ ہوندا اک۔ ہاں، گدڑ دا ستارہ ہوندا، سفید گدڑ دا ستارہ ہوندا۔ سفید چٹا گدڑ ہوندا اے، اوہدے متھے چ جیہڑا 100 سال توں ٹپدا اے، اوہدے متھے دا ستارہ ہوندا اے گدڑ سنگھی۔ جدوں 100 سال توں ٹپدا، جداں چیچکا بکری نوں لگدا، ایداں چیچکا لگدا اے، فیر اوہ ڈگدا اے 100 سال توں بعد، تے فیر اوہ لبھنا پیندا اے، قسمت نال لبھدا اے۔ تے اوہ فیر مطلب اوہ وی اسیں جہیز چ دیندے آں بچیاں نوں۔ گدڑ سنگھی، اک سپ دا مطلب منکا تے ہتھا جوڑی، اوہ مطلب الو دے وچوں نکلدی اے۔ الو دے وچ مطلب اوہ ہوندی اے ہتھا جوڑی، الو دا ماس دے نال۔ تے اوہ وی مطلب جہیز چ دیندے آں اسیں۔ نئیں نئیں، اگ نئیں نکلدی، اوہدا متھے دا ستارہ ہوندا اے گدڑ سنگھی۔ ہاں جی، اوہ چمکدا اے۔ اوہ فیر جدوں 100 سال توں ٹپدا اے، فیر اوہ ڈگ جاندی اے۔ آن کھانے وی ہوندا اے، مطلب پدم وی ہوندا اے، سنگھ چوڑ وی ہوندا اے، کوبرا وی ہوندا اے، جلیبی، کھپرا، لنڈی، 100 توں اتے نسلاں نیں سپ دیاں۔ سب توں زہریلا کالا ہوندا اے، شیش ناگ ہوندا اے جیہڑا پھوک لا کے اگ لا دیوے۔ بلیک کوبرا ہوندا اے جیہڑا مطلب زہر پچکاری، دند چوں زہر سٹدا اے بندے دے اتے۔ تے اوہ سب توں ایہہ کوبرا اپنا زہریلے ہوندے۔ اپنے ایتھے ایہی کالا پایا جاندا اے، لنڈی پایا جاندا اے، سنگھ چوڑ تے اپنا جلیبی تے کوبرا ایتھے اپنے علاقے چ گھٹ اے، نہیں پایا جاندا۔ اوہ جنگلات چ ہوندا۔ اسیں بڑی بڑی دور جاندے آں، مطلب ملتان تائیں جاندے آں، اپنا دیرے غازی خان تائیں جاندے آں تے ایدھر حاصل پور تائیں جاندے آں۔ بس روزی دے پچھے پیٹ دی خاطر دور دور نکل جاندے آں۔